الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين وجنة للمؤمنين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وأشرف الأولين الآخرين صلوات يا سيدنا ومولانا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا مقتدنا بالقاسم محمد ونڈا کے سارے جہاں کو روزی تے جو دی روٹی علی کھاندے ونڈا کے سارے جہاں کو روزی تے جو دی روٹی امام کھاندے جیڑا بغض علی رکھیندے جو بھی کھاندے حرام کھاندے عزیزان محترم سامعین تساں اساں ہر بندہ اپنے ہاتھ پتھر پہندے تو کچھ لوگ عقیق دا پتھر پہنے اس دی خوبی ایک خلق کردن تھیا دس کے دو ترائے حدیثاں گانا دے بارے دس کے تو زحمت کو تمام کرے نا عزیزان محترم عقیق تواڈے ہر بندہ پہندے عقیق خلق کردن تھیا محترم سامعین جدہ اللہ نے موسیٰ بن عمران نبی کو خلق کیتا وقت کوہ تور تے اللہ نے نبی نال گفتگو کی تھی اس گفتگو دے درمیان ایک نور دی تجلی دکھائی اس تجلی دے نال اللہ نے عقیق پتھر پیدا کی تھا اس روایت دا میں ذمہ داراں شیخ صدوق نے روایت لکھی عزیزان محترم پتہ کہ جیڑا بندہ اے عقیق پہندے تو وقت محب اہل بیت علی نال محبت تی رکھیں دے عزیزان محترم شیخ صدوق لکھ دیں اس دے ہاتھ تے جہنم دی بھا اثر نہ کرے سی چار حدیثاں نوجوانہ کیتے تاری گوش گزار کرنا چاہنا شیعہ ہوئے تے گانے سنے اے نہیں بڑھتا بڑھ دے پہلی حدیث جناب پیغمبر دی جناب پیغمبر فرمینے جیڑا بندہ گانے سنے اے عمل بہوں بدترین عمل ہے اے بندہ جیڑا بندہ گانے سنسی جہنمی سڑسی جناب علی نے کیا فرمایا اس گانا دے بارے شیعہ ہوئے تے گانے سنے بڑھدا نہیں جناب علی فرمائے کہ جیڑا بندہ گانے سن دے اگر مرد ہو سی تا حیا کوئی نہ ہو سی عورت ہو سی تا بغیرت ہو سی اس دی حدیث اگلی جناب زہرہ کیا فرمایا جناب زہرہ سلام اللہ علیہ فرمائیں جیڑا بندہ گانے سن دے تے والا گھریچ سن دے اس دے گھریچ رحمت دے فرشتے نہیں آندے جدہ رحمت دے فرشتے نہ آویں محترم سامعین گھریچ برکت نہیں ہوندی برکت نہ ہوئے تے بندہ خوشحال نہیں ہوندا اگلی حدیث امام حسن علیہ السلام کیا فرمایا امام حسن علیہ السلام فرمائیں کہ جیڑا بندہ گانے سنے تو والا دعویٰ کرے جو جناب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری شفاعت کرے سی امام فرمائیں دے جیڑا بندہ گانے سن دے ایک گناہ ہے ایک گناہ ہے اگر کوئی بندہ یہ گناہ کرے سی تا جناب پیغمبر ان دی شفاعت کو نہ کرے سی اگلی گاہل تے بڑی اوکھی ہے دو حدیثہ بھئیاں پڑھنی ہیں صرف امام حسین کیا فرمایا بڑی مشکل ترین حدیث ہے فلائی اس تو بعد بندہ گانے سنے تے آنکھیں میں شیعہ تے ازاداراں وہ اپنی گریبانی میں بھی جھاکاں تے تسیں جھاکو تے دکھائے کہ ازادار ہیں کیا امام حسین دے منہ ڈالی ہیں امام حسین علیہ السلام فرمینے امام حسین دی حدیث ہے جیڑا بندہ میں گانے سن دے اپنے گھری بگل دول تماشا اے کریں دے او بندہ میڈا قاتل ہے پیا امام حسین فرمینے جیڑا بندہ گانے سن دے
وہ میرا قاتل بھی ہے تے قتل شریک بھی ہے۔ امام سجاد کیا فرمینا؟ امام سجاد علیہ السلام فرمینے کہ جیڑا بندہ گانے سن دے میں کو ایویں لگ دے جی میں کربلا دے وچ امام حسین دے قتل تو بعد بگل تے تبل وجہ ہے نا او ویلا یاد آوے۔ امام جعفر صادق علیہ السلام فرمینے جیڑا بندہ گانے سن دے پہلا قدم پہلی سیڑھی دی زنا حالے پاسے ٹور پہنچے۔ اکثر دیتے ہیں ایسا سارے دوست نوجوان سڑکاں تے ہونے لیکن شیعہ ہونے گانے سن دے گا گانے سننا والا شیعہ نہیں ہوتا۔ اپنے دل کو جتنا مطمئن کرے لیکن ایمہ اتہار 14 مفہومین دی حدیث میرے کنی موبائلی سامنے ہے پی میں پڑھ کے سنا سکتا کہیں ہک حدیث کہیں ہک موقع تے ایمہ اتہار نہیں فرمایا کہ جیڑا بندہ گانے سنے تے ساڑھا شیعہ ہوئے۔ امام جعفر صادق علیہ السلام فرمینے اگر ساڑھا شیعہ ہوئے ساڑھے نال محبت ہی رکھیں دا ہوئے تے عبادت نہ کریں دا ہوئے ساڑھا شیعہ کو وقت عبادت کریں دا ہوئے تے وہ ساڑھے نال محبت نہ رکھیں دا ہوئے تے وہی شیعہ کو اللہ اکبر۔ عزیزان محترم مدینے دا شہر جائیں زہرا بی بی کو پوری زندگی علی تو کہہ کے نہیں سڑانا انہاں مسلمانہ مدینے دے مسلمانہ زہرا کو تماچے مار پوری زندگی پوری ذمہ داری نال جملے مطالعہ کر کے آئیں کہیں دی نقل کر کے نہیں آیا پوری زندگی جناب علی جیسا امام زہرا بی بی کو تو کر کے نہیں سی سڑا اوہے مسلمان بھاچا ان دے دروازے کو بھالا دی جائیں علی پوری زندگی جناب زہرا کو تو کہہ کے نہیں سڑا مسلمان تازیانے چاہیں دے زہرا کو مرے دے رہے نبی دنیا تو ٹر پیا نبی دا کفن میں نہیں ہویا مسلمان بھاجائیں پتن دا سمجھ کے بے غوری نہیں کرنی دروازے کمبھا لینے دروازہ جل دریا زہرا دا چہرے نال جل دریا روایت جملے جو بھائی اتنی بلند ہوئیے زہرا دا چہرہ جلس گیا مسلمان دروازے کو بھا لئیے جداں دروازے دا رنگ سرخ ہویا ایک مسلمان دروازے کو لت ماریے دروازہ زہرا دے پہلو تے جھڑایا زہرا دیاں پسلیاں ٹوٹ گئیاں اگل مار گیا دیا دائیوں میں ایمان جل دیا میرا محسن شہید ہو گیا حسین بجاڑ صاحب اتنی کی روایت لکھی ہے محترم سامعین ازادار توجہ نال سنائے پرانے دور دے دروازے دے وچ کل نین ہوں دے میں کھا ہوں دیا ہیں جنہاں دروازہ جلداری آئے انگارے زمین تے ڈھان دے رہے میں کھان دا رنگ سرخ ہویا ہے مسلمان دروازے کو لت ماری ہے اوڈو میں کھان زہرا دے پہلو اچ لگی ہیں زہرا دے پہلو اچ میں کھان دا لگنا محسن شہید ہو گیا تقبل منا حاضل بیان آواز بلند سلوات اور جناب دے سامنے انتہائی واجب الاحترام شہنشاہ فضائل و مصائب بحر المصائب